تیری مٹی میں مل جاواں، گل بن کے میں کھل جاواں، اتنی سی ہے دل کی آرزو۔ تیری ندیوں میں بہہ جاواں، تیرے کھیتوں میں لہراواں، اتنی سی ہے دل کی آرزو۔ ہر ہاتھ میں اک شمع ہو اور لو نہ ہو مدھم، دن رات سفر جاری ہو، ساری رہے پیہم۔ ہر فرد کو ہو ساتھ سے ملک مقدم، مٹی جو کبھی مانگے دل و جاں تو بہم ہو، پھر تجھ سے ملائے وہ قدم۔ میں انہاں بندیاں توں حیران ہاں جیہڑے بچیاں سکولے گھلدے نیں تے سکولے جا کے ماسٹراں نوں آہندے پئے ہوندے نیں بھئی ساڈی کڑی نوں وی گانے دے وچ حصہ دیوایا جے، ساڈے منڈے نوں وی ڈانس دے وچ۔ تھوڑا جیہا اوہنوں وی ایہہ بے غیرتی the part دیا جے۔ اوہ فیر آہندے نیں سفارش ہے، چلو اگے نہیں تے پچھے ہی کھلارو چا۔ نال انڈیا دا گانا ہوندا ہے، نال بچیاں تے بچے نچدے پئے ہوندے نیں، تے اوہ آہندے نیں، نہیں، ملی نغمہ ہے۔ توں ملی نغمہ آہنا ایں، میں آہنا نعت پڑھے وی تے عورت اس طرح نہ پڑھے، توں ملی نغمے دی گل کرنا ایں بھائیا۔ عورت نوں تے قرآن اچی پڑھن دی اجازت نہیں، ملی نغمہ پڑھن دی اجازت کیویں ہو سکدی ہے؟ بھئی سمجھ آئی جے کہ کوئی نہ؟ جنہاں بندیاں نوں اجے گل دی سمجھ نہیں آئی، میں انہاں نوں اعلیٰ حضرت دا فتویٰ سنا رہیا۔ اعلیٰ حضرت فرماندے نیں، جس منڈے دی آواز عورتاں جیسی ہووے، اوہ منڈا وی نعت نہ پڑھے، نعت نہ پڑھے۔ اوئے کوئی سمجھ آئی ہے کہ کوئی نہ؟ حضور دے صحابی بڑی اچھی آواز والے سن، سفر ہو رہیا اکٹھا، تو انہاں حضور دی نعت پڑھنی شروع کیتی، اشعار پڑھنے شروع کیتے، تے حضور فرماندے نیں، انجشہ، اوہ صحابی دا نام سی، ساڈے نال نرم شیشیاں نیں، ٹٹ جان گیاں۔ ایہہ اسلام ہے بھائی۔ تسی ہن سوچدے پئے ہونے ہو بڑی سختی ہے۔ سختی اوہنوں لگدی ہے جس اس نوں سمجھیا نہیں۔ اتوں ویکھیاں لگدا ہے نا بئی دریا بڑا ڈونگھا ہے۔ عزیزا، میں پھر دہرا رہیا، اسلام عورت دی تعلیم دا مخالف نہیں۔ توجہ ہے؟ اسلام مرد دی تعلیم دا مخالف نہیں۔ اسلام تعلیم دی اجازت دیندا ہے، لیکن بھائیا سکولے تعلیم دے۔ توجہ ہے کہ نا؟ سکولے ناچ گانا نہ سکھا، کیونکہ غیر اسلامی کم ہے۔ عزیزانِ من، سکول وچ اسلام دی تعلیم ہونی چاہیدی، رسول اللہ دے دین دی تعلیم ہونی چاہیدی۔ میں بڑا حیران ہونا، چنگی وڈی وڈی داڑھی والے بابے فرنٹ سیٹ تے بیٹھے ہوندے نیں سکول وچ۔ اوہ جس لے ہوندا ہے نا فنکشن، اک دو واری مینوں وی سدیا نیں۔ او بشیر اکبرا، توں تے جاندا ہی رہنا ساؤنڈ لے کے۔ اوہ اتھے فرنٹ سیٹ تے چنگے وڈے وڈے داڑھی والے، کیونکہ آہندے نیں فیر ایہہ معززین نیں۔ اوہ معززین ساریاں توں فرنٹ تے بیٹھے ہوندے نیں، جتھے کڑیاں سامنے پیاں نچدیاں ہوندیاں۔ تے معززین کول بہہ کے داد دیندے نیں، ماشاءاللہ بڑا اچھی تعلیم ہو رہی۔ شاباش تہاڈے معززین۔